پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دنیا دا سب تو زیادہ فوجی جمع والا علاقہ ہے۔ بھارتی فوجیاں دی اتنی بڑی تعداد وچ تعیناتی سن مقبوضہ جموں کشمیر کو ادھر دے رہنے والے دے واسطے کھلم کھلی جیل دے وچ بٹا کے دا ہے۔ 27 اکتوبر 1947 تے جد تھے بھارتی فوجی غیر قانونی طور دے اتے سرینگر دے ایئرپورٹ دے اتے لاڑے گئے، اس وقت تے مقبوضہ جموں کشمیر ایک ظالمانہ فوجی معاشرے دے اندر ہے۔ 6 نومبر 1947 کو جموں دے علاقے وچ بھارتی بلوائیاں ڈوگرا دی فوج اور انتہا پسند ہندوؤں سن جڑا قتل عام کیتا او بھی کسی دے ٹکیا چھپیا نہیں ہے۔ 2.5 لاکھ تے کہن کے 3 لاکھ زیادہ کشمیری جنہاں وچ خواتین، مرد و زن، بچے، جوان شامل ہسے جموں شہر اور اس دے آسے پاسے دے علاقے وچ بے دردی دے نال شہید کیتے گئے۔ لاکھاں کشمیریاں کو پاکستان دی طرف ہجرت کرنے دے اتے مجبور کیتا گیا۔ اس وقت تے کہن کے یہ سلسلہ اس وقت تک جاری ہے۔ کشمیری آبادی کو دبانے دے واسطے مقبوضہ جموں کشمیر دے شہراں، قصباں اور دیہات وچ 11 لاکھ تے زیادہ بھارتی قابض فوجی تعینات کیتے گئے ہیں۔ اس وقت بھی یہ ظلم و ستم دا سلسلہ کٹنے دے بجائے دن ب دن بڑھتا جا رہا ہے۔ وحشیانہ عسکریت پسندی دی وجہ سے مقبوضہ جموں کشمیر میں سخت انسانی بحران پیدا ہو گیا ہے۔ 5 اگست 2019 کو نافذ کیتے گئے غیر قانونی اقدامات کے بعد تھے کشمیریوں دی حالت زار وچ بڑی حد تک بادھا ہویا ہے۔ بھارت خطے وچ اپنی بالادستی اور زبردست فوجی موجودگی تھے کشمیر دی متنازع حیثیت کو نہ اس سے پہلا بٹا سکیا ہے اور نہ آئندہ تبدیل کر سکسی۔ کشمیری ایک پرامن سیاسی تحریک وچ مصروف ہیں اور مودی حکومت انہاں کو فوجی طاقت تے بلبوتے دے اتے چپ کرانے دی ناکام کوشش کر رہا ہے۔ بین الاقوامی برادری اس دے اتے خاموش تماشائی بنی ہوئی ہے۔ لہذا بین الاقوامی برادری کد تک مقبوضہ جموں کشمیر دی وحشیانہ عسکریت پسندی دے اتے لا تعلقی دا اظہار کرسی۔ کشمیریوں دے حق خود ارادیت تے مطالبے کو فوجی ذرائع تھے بھارت سننا اس تے پہلا ختم کیتا ہے اور نہ آئندہ ختم کر سکتا ہے۔ اس واسطے عالمی برادری کو چاہیے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی ظلم کو بند کرانے دے واسطے اپنی قرارداداں دے اتے عمل درآمد کرا کے مقبوضہ جموں کشمیر دے اندر ظلم ختم کروائے۔